سب تو وڈی ذہانت جے تنہائی دا ذکر پتر اے موبائل دے لچ پنے تو باہر نکلو. جے مدارس دے ذمہ داران اساتذہ تواڈے تے ایسی کوئی پابندی عائد کر دے نے 100 دفعہ قبول کرو. ذہانت دے رستے اندر بیٹا دوران طالب علمی سب نالوں بڑی رکاوٹ ہے موبائل دی آوارگی دے. کوئی داڑھی نہیں رکھی, کوئی تجارتی معاملے کو وعدہ کاٹا, کوئی ہور کوئی سنت دے خلاف چل دے پے ہو. پنجابی چ کی آندے نے چور نالے یہ نہیں کام کرنا. کہنا جی کمی ہے, غلطی ہے. جتھے میرے اللہ نے مینوں اینی کی توفیق دیتی ہے نا, میرا اللہ انشاءاللہ میں کوشش کر رہا اللہ مینوں ہور توفیق دے. بیٹا ادھر دے, اللہ تینوں ویندا پیا تو کنے کے پانی جا جو گھول پیا گھولنا ہے نا, سب سندا بھی پیا ہی تے ویندا ہی پیا. آ جا لین تے اللہ نو پتہ ہے دل چ کی چکی پھر دے ہو. یہ تواڈیاں دل چ چکیاں محبتاں دا بڑا مول پینا جے, پکیزہ جذبات دا بڑا مول پینا جے. کوئی گل نہیں, اولاداں نہیں نا راہ راست آئیاں, گھبرا نہ جایا جے. کوئی بیماریاں آ گئیاں, تنگیاں آ گئیاں, کوئی پریشانیاں آ گئیاں, ہمتاں نہ ہار جیا جے. سب کچھ اللہ جاندا جے. جڑے بستر تے لیٹے لا حول ولا قوت الا باللہ دی تسبیح پڑھ دے ہو, درود پاک پڑھ دے ہو, لا حول ولا قوت الا باللہ پڑھ دے ہو, سبحان اللہ و بحمدہ پڑھ دے ہو, سب کچھ تہاڈا رب سندا ہے. الاخلاء یومئذ بعضهم لبعض عدو إلا المتقين يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون. حمد و ثنا, کبریائی, بڑائی, یکتائی, تنہائی, بادشاہی, شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا خالق, مالک اور قابض ہے, فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الانبیاء والمرسلین, امام الاولین والآخرین, حبیب رب العالمین, امام الحرمین, امام القبلتین, امام الثقلین, امام الشیخین, امام الحسن والحسین, امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار, میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار, شہد نالو زیادہ میٹھے اور غلام دے پھول نالو زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم. رحمت اور بخشش دی دعا آل رسول, اہل بیت, اصحاب رسول, تابعین کرام, تبع تابعین عظام, ائمہ دین, محدثین, بزرگان دین, فقہاء دین, علماء دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین. الاخلاء یومئذ بعضهم لبعض عدو. الاخلاء گہرے دوست, یہ عربی زبان میں خلیل کی جمع ہے. جو گہرے سجن اور دوست ہوتے ہیں ان کو عربی میں اخلاء کہا جاتا ہے. الاخلاء یومئذ بعضهم لبعض عدو, گہرے دوست اس دن آپس میں ایک دوسرے کے دشمن ہوں گے. کس دن؟ یعنی قیامت کے دن. الاخلاء گہرے دوست, یومئذ اس دن, بعضهم ان کا بعض, لبعض بعض کے لیے, عدو دشمن ہوگا. الا المتقین سوائے پرہیزگار لوگوں کے, یعنی جن کی دوستی کی بنیاد اللہ تعالیٰ کے خوف پر ہوگی نا, وہ کل قیامت والے دن بھی دوست ہی ہوں گے. اللہ قیامت کی دوستی بھی نصیب فرمانا. بڑی توجہ, بڑا قیمتی خطبہ ہے. دیکھیں میں نے ایک لفظ نہیں بولا,
پورا دھیان پوری توجہ رکھو، جتھے جتھے ساتھی بیٹھے ہو خواتین بھی غور فرمانا۔ یا عبادی لا خوف علیکم اليوم، اللہ تعالیٰ فرمائیں گے یا عبادی، اے میرے بندو۔ اللہ ہمیں کیا کہیں گے؟ او میرے بندو، لا خوف علیکم اليوم، آج کے دن تم پر کوئی ڈر نہیں ہے۔ لا خوف نہیں ہے ڈر، علیکم تم پر، کیا معنی ہے علیکم کا؟ تم پر، الیوم آج کے دن، آج کے دن میرے بندو، او میرے بندو، اور میری مان کر یہاں آنے والوں، آج کے دن تم پر کوئی ڈر نہیں ہے۔ وَلَا أَنْتُمْ تَحْزَنُونَ، اور نہ ہی آج کے دن تم غمگین ہوگے، نہ کوئی ڈر ہے اور نہ تمہیں کوئی غم ہے۔ الَّذِينَ آمَنُوا بِآيَاتِنَا وَكَانُوا مُسْلِمِينَ، یہ اللہ تعالیٰ کن کو کہے گا میرے بندے؟ توجہ بھائی، اللہ کن کو کہے گا میرے بندو آج تم پر ڈر بھی نہیں ہے، آج کوئی غم بھی نہیں ہے؟ فرمایا جن میں دنیا میں دو خوبیاں تھیں، بیٹے توجہ، الذین آمنوا بآیاتنا، وہ لوگ جو ہماری آیتوں پر پورا یقین رکھتے تھے، ان کو پورا یقین تھا ہماری آیتوں پر کہ اللہ تعالیٰ کی وعدیں بھی سچی ہیں، اور مل کے بولیں اللہ تعالیٰ کے وعدے بھی، جو ساڈے رب نے کہہ چھڑیا وہ ہو کے ہی رہنا ہے، او دے ہون اندر کوئی شک، ساڈے عمل اندر کوئی کمی ہو سکتی ہے، ساڈی پڑھائی اندر کوئی کوتاہی ہو سکتی ہے، تے جیڑا وعدہ قرآن شریف اندر ساڈے اللہ پاک نے ساڈے نال کر چھڑیا ہے نا، یا رسول پاک دے ذریعے جو چیزاں ساڈے تک پہنچ گئیاں نے، اچھی بولو انہاں دے حق سچ ہون اندر کسے قسم دا کوئی شبہ۔ وَكَانُوا مُسْلِمِينَ، اور وہ تھے فرما برداری کرنے والے۔ اللہ تعالیٰ فرماندے نے اسیں یہ گلاں انہاں نوں کہنیاں نے قیامت والے دن جنہاں نوں بڑا یقین سی۔ اے الہاد دا دور ہے نا، افراتفری دا دور ہے، ایتاں تو یقین اٹھ گیا ہے، اچھی بولیو، ذکر تو یقین، وظیفیاں تو یقین، جے چار بندے کردے بھی نہیں تے ٹرائی لیندے نے، ٹرائی۔ پکے دانے بڑے تھوڑے نے جڑے آندے نے نہیں میرا اول بھی ذکر ہے تے اچھی بولو میرا آخر بھی، نہیں بولے میرا جینا بھی ذکر نالے تے میرا مرنا بھی، میری غمی بھی ذکر نالے تے اچھی بولو میری خوشی بھی۔ ایسے پکے دانے بڑے تھوڑے نے، کھبے سجے منہ مارن والے بہتے نے۔ تو فرمایا اللہ تعالیٰ کہیں گے میرے بندو آج کے دن تم پر کوئی ڈر بھی نہیں ہے اور تم پر کوئی غم بھی نہیں ہے۔ فرمایا یہ وہ لوگ ہوں گے جن کو ہماری آیتوں پر یقین تھا اور وہ ہمارے فرما بردار تھے۔ ادخلوا الجنت انتم وازواجکم تحبرون، لفظی ترجمے پہ غور کریں پھر میں تفسیر کرتا ہوں۔ ادخلوا الجنہ، تم داخل ہو جاؤ جنت میں۔ میرے بندو آج ڈر بھی کوئی نہیں، سارے بولو غم بھی۔ تم کو میری آیتوں پہ بڑا یقین تھا، بڑا بڑا ماڑا وقت آیا، بڑی بڑی بیماری آئی، بڑا بڑا دکھ آیا، بڑا بڑا ستانے والوں نے ستایا، اور تمہیں بڑا یقین تھا، لو لگا لی تھی تم نے میرے ساتھ، اور فرما بردار میرے ہی تم تھے۔ ادخلوا الجنہ، میں دعا کرتا ہوں آمین کہیں، اللہ ہمیں یہ بول سننے کی توفیق دے دے۔ ایڈی ایڈی دوروں آئے ہو تے ایڈی محبت نہ لائے ہو، بس ذرا توجہ، وقت میرے کو ہمیشہ بڑا تھوڑا رہندا ہے، گلاں میں تہاڈے نال بہت کرنیاں ہوندیاں نے اللہ دے دین دیاں۔ ادخلوا الجنہ، داخل ہو جاؤ جنت میں، انتم تم وازواجکم، اور تمہاری بیویاں۔ ازواج کے عربی زبان میں یہاں دو معنی مفسرین نے کیا ہے، ایک ہے داخل ہو جاؤ جنت میں تم وازواجکم، اور تمہاری بیویاں، ایک معنی یہ کیا وازواجکم، اور تمہارے ہم عقیدہ لوگ، تمہارے ساتھی، اور یہ دونوں معنی درست ہیں۔ تحبرون، ترجمہ پسند آیا نا تو پھر آپ نے توجہ رکھنی ہے، داخل ہو جاؤ جنت میں تم اور تمہارے سارے ساتھی۔ تحبرون، دنیا میں تم مجھے خوش کر کے آئے ہو، آج یہاں پر تمہیں خوش کیا جائے گا۔ اے درویشو قرآن دے طالب علم بن جاؤ،
اے پنجیاں سپارہ الیہ یرد، پنجیاں سپارے دا کئیاں نو نا نہیں آندا، الیہ یرد اس کا معنی ہوتا ہے اسی کی طرف لٹایا جائے گا. آگے آتا ہے علم سعہ، پنجیاں سپارے دا نام ہے الیہ یرد، اور اس کی 43 نمبر سورت کا نام ہے الزخرف. سورت دا نام کی ہے زخرف، زا خا را اور فا. زخرف دا معنی عربی چوندا ہے زینت، آرائش یا میک اپ. ویسے سونے کے گھر کو بھی عربی میں زخرف کہتے ہیں، جو چاندی کا اور کندیلیں لگی ہوئی ہوں اور بڑا خوبصورت ترین گھر ہو نا سونے چاندی کا، اس کو بھی زخرف کہتے ہیں. تو شاید تسی غور نہیں کیتا، میں انشاءاللہ اللہ تعالیٰ دی توفیق دے نال جڑے 40 منٹ باقی رہ گئے نا، سورت زخرف دی 67 نمبر آیت تو لے کے 80 نمبر آیت تک تو انہوں 14 آیتاں دا ترجمہ بھی سنانا ہے تے اللہ دی توفیق نال تفسیر بھی سنانی ہے. تے میرا ترلا سمجھ لو بڑا فتنے دا دور جے، میں تے تصور بھی نہیں کر سکتا کہ انہیں فتنے، گھریلو فتنے، خاندانی فتنے، کاروباری فتنے، اور شیطان اس طرح پباں ماردہ پیا پھردا ہے اور چونکڑا مار کے بیٹھا ہے. اور ویڈیو قرآن پاک دے طالب علم بن جاؤ، اپنیاں قرآن کاپیاں بناؤ، اے ہی نجات دا رستہ جے. قرآن ڈائریاں بناؤ، چھڑ دیو اونے کی کیا تے اینے کی کیا. کہن والے نے کہندے ہی رہنا ہے، اچھی بولو کدی کہن والے باز آئے. لہذا اس تو پہلے درجنوں صورتاں قرآن پاک یوٹیوب تے الحمدللہ میریاں موجود نے. اج 14 آیتاں دا انشاءاللہ ترجمہ بھی تواڈے میں گوش گزار کرنا ہے. ایک ذرا محبت دے نال دعا کر چھڈو، اللہ تعالیٰ موت تے ہونی ہے. سچے دلوں آمین کیو. اللہ قرآن پڑھ دیاں موت دیں. اللہ جننے آئے نے مرد و خواتین صرف تیرے دین دی محبت لے کے آئے نے، اللہ پاک انہاں نوں آیت الکرسی پڑھ دیاں موت نصیب فرمائی. اللہ انہاں نوں درود پاک پڑھ دیاں موت نصیب فرمائی. اللہ پاک ساڈا خاتمہ ایمان تے فرمائی. فرمایا ادخلوا الجنہ، بھی داخل ہو جاؤ جنت میں، انتم تم وازواجکم، اور تمہاری بیویاں اور تمہارے ساتھی، تحبرون، تمہیں خوش کیا جائے گا. ترجمہ کرو نا، تمہیں جمعے چاہن والے ہو ادو کنا کہ مزہ آئے گا جدوں اسی خوش ہونے والے ہوواں گے تے سانو خوش کرنے والا ساڈا رب ہوئے گا. او بیمار ہو، او مقروض ہو، او پریشان ہو، اے 4 سا اس انتظار چی پورے کر دیو. اے دنیا دا ماجا گاما نہیں جے مکنا. یطاف علیہم بصحاف من ذہب و اکواب. یطاف علیہم لفظی ترجمہ گرامر کے مطابق، مضارع مجہول کے مطابق، طلبہ توجہ کریں. یطاف علیہم چکر لگایا جائے گا ان پر، اور با محاورہ ترجمہ پیش کیا جائے گا انہیں بصحاف پلیٹوں میں، تھالیوں میں، من ذہب جو سونے کی ہوں گی، و اکواب اور دودھ اور شہد اور شراب ان کو پیالوں میں پیش کیا جائے گا. توجہ کرنا، وہ پیالے بھی سونے کے ہوں گے. یطاف علیہم بصحاف من ذہب و اکواب، گھمایا جائے گا ان پر، چکر لگایا جائے گا ان پر سونے کی پلیٹوں میں کھانے رکھ کر اور سونے کے پیالوں میں پانی رکھ کر، دودھ رکھ کر بچوں کو گھمایا جائے گا. وہ چکر لگائیں گے، چھوٹے چھوٹے بچے بطور ویٹر کام کریں گے. وَفِيهَا مَا تَشْتَهِ الْأَنفُسُ، اور اس جنت میں ہوگا جو دل چاہیں گے. جو ایتھے رب چاہی زندگی تے جنت اندر من چاہی زندگی. بیٹا ایتھوں تو پھسل گیا ہے، ایتھے نہیں من چاہی زندگی. ایتھے کیڑی زندگی ہے؟ چھڑ دے یورپ دیاں آساں امیداں، کیڑے چکراں چ پے گیا کہ اوتھے کوئی ننگ تڑنگ ویکھیں گا تے تاں ہی تینوں رب نے روٹی دینی ہے. نہ بیٹا. وَفِيهَا مَا تَشْتَهِ الْأَنفُسُ وَتَلَذُّ الْأَعْيُنُ، اور اس میں ہوگا جو دل چاہیں گے اور وہ کچھ ہوگا جس سے آنکھیں لذت پائیں گی، آنکھیں ٹھنڈی ہو جائیں گی. وَأَنْتُمْ فِيهَا خَالِدُونَ،
اور فرمایا اور تم اس جنت میں ہمیشہ ہمیش رہو گے۔ اگلے ٹکڑے دے غور فرمانا، وَتِلْكَ الْجَنَّةُ الَّتِي أُورِثْتُمُوهَا بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ وَتِلْكَ الْجَنَّةُ الَّتِي أُورِثْتُمُوهَا، اور یہ جنت کے جس کا تم کو وارث بنایا گیا ہے، بِمَا كُنْتُمْ تعملون، یہ اس وجہ سے ہے جو تم دنیا میں نیک عمل کرتے رہے ہو۔ اللہ تعالیٰ فرمان گے اے جڑی میں تانوں جنت دیتی ہے نا تواڈے عملاں دی وجہ تو دیتی ہے۔ تو بھائی ہم نے دنیا میں وہ اعمال کرنے ہیں جن اعمال کی وجہ سے ہمیں کیا مل جائے۔ ہو اب بندہ کام کرے جہنمیوں والے، لین دین کرے سودی، کرے زنا، کرے ماں باپ کی بغاوت، کھائے حرام اور کہے مجھے جنت الفردوس مل جائے، تو یہ نفس کا بہت بڑا دھوکہ ہے۔ تفسیر میں کرنا، لَكُمْ فِيهَا فَاكِهَةٌ كَثِيرَةٌ، اور تمہارے لیے وہاں بڑے پھل ہوں گے۔ اے تانوں پہ رب کہندا جی لَكُمْ تمہارے لیے، میرے نال ترجمہ پڑھو، لَكُمْ فِيهَا اس میں، فِيهَا کس میں؟ جنت میں، فَاكِهَةٌ پھل ہوں گے، كَثِيرَةٌ بہت زیادہ، کبھی نہیں ختم ہوں گے۔ منہا تاکلون ان پھلوں سے تم کھاؤ گے۔ یہ پہلی جماعت کا تذکرہ مکمل ہو گیا، اب اگلی جماعت کا تذکرہ سننا۔ میں پہلے ہی دعا کر دیتا ہوں ذرا دل سے میرے کو، اللہ تعالیٰ آپ پہلے ہیں جو کریں دوجیاں جو نہ کریں، سارے نہیں بولے اللہ پہلے ہیں جو کریں اپنی رحمت دے نال دوجیاں جو نہ کریں۔ ان المجرمین فی عذاب جہنم خالدون، ان المجرمین بے شک جرم کرنے والے، انا کا معنی بے شک، اور پتر انا دا معنی ہی سکھلا۔ بالکل اس طرح اللہ دی توفیق نہ بیٹھو جو ترجمہ کلاس اندر بیٹھے ہو، اسی اللہ کو دورہ تیرا اجر لینا ہے، اسی اللہ تبارک و تعالیٰ کو قرآن پڑھن دا اجر بھی لینا ہے، خطبے دا اجر بھی لینا ہے، تے اگلا جملہ پسند آیا پھر سبحان اللہ پاویں کیوں، تے ترجمہ کلاس دا اجر بھی لینا ہے، دین سکھن دا اجر بھی لینا ہے۔ بیٹا تسی اگر توجہ دے نال خطبہ پڑھو نا تے خطبہ جمعہ بھی کلیہ دارالقرآن ہے، جامعہ سلفی ہے، تعلیمات اسلامی ہے، جامعہ رحمانی ہے، جامعہ محمدیہ ہے، یہ بھی خطبہ بھی ایک مدرسہ ہے، لیکن بس توجہ دے نال۔ شیطان دی کوشش ہے کہ تسی بس کھبے سجے باسیاں لیندے رہو، ٹولا کے بیٹھو، لیکن بڑی توجہ دے نال۔ ان المجرمین فی عذاب جہنم، بلا شبہ جرم کرنے والے جہنم کے عذاب میں ہوں گے، خالدون ہمیشہ رہنے والے ہوں گے، لا یفتر عنہم وہم فیہ مبلسون، لا یفتر عنہم نہیں کمی کی جائے گی ان سے۔ جہنم کا جو عذاب ہوگا اس عذاب میں ان کے لیے کوئی کمی، وہم فیہ مبلسون اور وہ اس میں نا امید ہو جائیں گے، اور وہ اس میں آجی صاحب جی بندے تے کنا بھی مشکل ویلا ہوئے نا، انہوں امید ہوئے نا کوئی نہیں مہینے بعد شفا میڑی جانی ہے، سال بعد قرضہ بولو بولو اتر ہی جانا ہے، تے تکلیف کٹ دیئے کہ نہیں، تے جے بندے نو پورا یقین ہو جائے کہ سزا ہو گئی ہے، میں نو 40 سال دی تے 25 سال دی تے سزائے موت ہو گئی ہے، تے رحم دی اپیل بھی مسترد ہو گئی ہے، تکلیف کٹے گی کہ ودے گی؟ لا یفتر عنہم نہیں کم کیا جائے گا ان سے، مزار مجہول، وہم فیہ مبلسون اور وہ اس میں نا امید پڑے رہیں گے مجرم لوگ جو دنیا میں عیاشیاں کرتے تھے، بدماشیاں کرتے تھے۔ اگلا ٹکڑا بہت قابل توجہ ہے، یہ 76 نمبر آیت ہے، بھائی آپ نے گھروں میں کھول کے سے پڑھنا ہے بیٹیو، یہ خطبہ آپ نے اگلے جمعے تک یہ 14 آیتیں زبانی یاد کرنی ہے، ترجمے سے یاد کرنی ہے، اور میرے بزرگوں آپ نے کوشش کر کے نا مزے لے لے کر یہ جو پہلی آیتیں ہیں نا تہجد میں پڑھنی ہے۔ یہ ہے غموں کا علاج، یہ ہے ڈپریشن کا علاج، یہ ہے حاسدوں کے حسد کا علاج، یہ ہے بدترین کالے منافقوں کا علاج۔ اللہ کی قسم اس کے علاوہ کوئی علاج نہیں ہے، کوئی حل نہیں ہے۔
قرآن کو سمجھو، قرآن کو سیکھو، روزانہ حفظ کرو، روزانہ یاد کرو، ترجمے پہ غور کرو، قرآن کے طالب علم بنو. جب موت آئے تو اعلان ہو جائے فرشتوں آسمان کے سارے دروازے کھول دو، یہ معمولی بندہ نہیں آ رہا، میرے قرآن کا طالب علم آ رہا. وما ظلمناہم اللہ فرماتے ہیں ہم نے جو ان کو جہنم میں پھینکا ہے اور ہمیشہ جہنم میں رہیں گے، کوئی کمی نہیں نہ ہوگی ان کے عذاب میں اور نا امید ہو جائیں گے. وما ظلمناہم ہم نے ان پر کوئی ظلم نہیں کیا، ولکن کانوا ھم الظالمین حقیقت میں وہی اصل میں اپنے آپ پر ظلم کرنے والے تھے. کان کھول کے ایک جملہ میرا سن لو تے کاپیاں تے لکھ لیا جائے. جیڑا بھی بندہ جہنم جانا ہے نا اپنی سخت کتائی دی وجہ تو جانا ہے، ورنہ جی صاحب اللہ تعالیٰ نے ہدایت دیاں ساریاں راواں کشادہ کر دیتیاں، سارا کچھ اللہ پاک نے دس دیتا ہے. اس بندے دی بڑی شدید غفلت ہونی جی فیصلہ بادی ہو جیڑا جہنم اندر جائے گا سخت کتائی دی وجہ تو جائے گا، رب دا کوئی ظلم نہیں ہوئے گا. وَنَادَوْا يَا مَالِكُ لِيَقْضِ عَلَيْنَا رَبُّكَ اور وہ آوازیں لگائیں گے اے مالک ہمارا اللہ تعالیٰ فیصلہ ہی تمام کر دے، اللہ ہمارا خاتمہ ہی کر دے. مالک جو ہے نا یہ جہنم کے دروگے کا نام ہے. مالک کس کا نام ہے؟ جہنم کے دروگے کا. اور اے جڑا نا ہے نا فرشتے دا اور جڑے اینڈ تے بیٹھے ہو توجہ کرو، اے نا بخاری چ بھی آندا ہے. نبی علیہ الصلوۃ والسلام دے کول دو فرشتے آئے، بڑی معروف حدیث ہے نا، آپ نے دکھلایا گیا کئی مناظر. پھر نبی علیہ السلام نے جہنم دیکھی تے جہنم سے دیکھا کہ ایک فرشتہ ہے بڑا بد صورت ہے، کری ہو الوجھ، بڑی نوست ہے وہ چہرے تے، ڈرونی شکل ہے. آپ نے فرمایا اے کون ہے؟ آکھیا دسنے ہیں. پھر اینڈ تے جا کے دسیا اللہ دے نبی علیہ السلام اے جہنم دا دروگا مالک دا نا ہے جڑا جہنم دی اگ نو پڑکاندا ہے. تے جہنمی اس مالک نامی فرشتے نو کہن گے اے مالکہ اپنے رب نو کہہ کہ ساڈا خاتمہ ہی کر دے، سانو اونج ہی مٹا دے. جو مالک فرشتہ کی کہے گا قال انکم ماکثون، وہ کہے گا انکم بے شک تم ماکثون، تمہارا خاتمہ نہیں ہونے والا، اب تم یہاں پر ہمیشہ ہی رہنے والے ہو. ایسے کاڑے کرتوت کر کے آئے ہو کہ تمہارا رب تم پر سخت ناراض ہے، ہمیشہ یہاں رہنے والے ہو. لَقَدْ جِئْنَاكُمْ بِالْحَقِّ اللہ دا واسطہ ہے. وابی بریلوی دیوبندی شیعہ اے جھگڑے چھڈو تے آ جاؤ قرآن و حدیث تے. اس فتنے دے دور چ اگر کوئی بندہ تانوں رب دے قرآن دا واز کردا ہے، تانوں اللہ نال جوڑدا ہے، ڈائریکٹ اللہ دی آیتاں نال جوڑدا ہے، تے اے نہ کیا کرو میں وہابی تے میں سنی تے میں دیوبندی تے میں شیعہ تے میں فلانا. جڑ جاؤ اللہ دے قرآن دے نال، اے ہوئی نجات دا رستہ ہے. لَقَدْ جِئْنَاكُمْ بِالْحَقِّ البتہ تحقیق ہم لائے تھے تمہارے پاس حق. وَلَٰكِنَّ أَكْثَرَكُمْ لِلْحَقِّ كَارِهُونَ اور لیکن تمہارے اکثر حق کو ناپسند کرتے تھے. جواب ملے گا دنیا دے تواڈے کول حق آیا سی سارے اچھی بولیو، پر تانوں حق چنگا لگدا نہیں سی. اچھی بولیو توحید چنگی لگدی، سنت چنگی لگدی، تانوں شرک چنگا لگدا سی، بدعت چنگی لگدی سی، ماتم چنگا لگدا سی، رولا شراؤ شور شرابہ چنگا لگدا سی، ناچ گانا ڈانس یہ چنگا لگدا سی. پردہ حیا غیرت متھے تے وٹ پاؤندے سو. تانوں اینا بد کماش آواراں دے سٹیج ڈرامے چنگے لگدے سن، قرآن دی آیتاں تو بڑا منہ موڑ دے سو تسی. ولیکن اکثرکم للحق کارہون اور لیکن تم میں سے اکثر حق کو ناپسند کرتے تھے. ام ابرموا امرا کیا انہوں نے معاملے کا قطعی فیصلہ کر لیا. ابرموا کا معنی بیٹے عربی زبان میں ہوتا ہے مضبوطی کو کہتے ہیں. ابرما کا معنی ہوتا ہے کسی چیز کو پختہ کرنا، مضبوط کرنا. ام ابرموا امرا کیا انہوں نے کام کا معاملے کا قطعی فیصلہ کر لیا. فإنا مبرمون پس بے شک ہم بھی قطعی فیصلہ کرنے والے ہیں. ترجمہ سمجھو اللہ فرماتے ہیں جے تسی ڈٹ گئے ہو نا کہ اسی شرک نہیں چھڈنا، اسی زنا نہیں چھڈنا، اسی حرام نہیں چھڈنا، تو اللہ فرماتے ہیں میں بھی قطعی فیصلہ کر لیا کہ تانوں بھی جہنم چوں باہر نہیں کڈنا، تواڈے تے بھی لعنتاں ہی برسنیاں نے. تسی میرے نبی دا حیا نہ کیتا، 30 پاریاں دا حیا نہ کیتا، تسی مذاق سمجھیا دنیا دی زندگی.
ਰੌਲਿਆਂ ਰੱਪਿਆਂ 'ਚ ਹੀ ਬਰਬਾਦ ਕਰਕੇ ਆ ਗਏ। ਜੇ ਤੁਹਾਡਾ ਫੈਸਲਾ ਨਾ ਕਿ ਅਸੀਂ ਡਟੇ ਆ ਹਰਾਮ ਤੇ ਗੁਨਾਹ ਤੇ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰਾ ਵੀ ਫੈਸਲਾ ਹੈ ਕਿ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਅਜ਼ਾਬ ਨਹੀਂ ਟਲਦਾ। 14 ਨੰਬਰ ਆਖਰੀ ਆयत ਸੁਣ ਲਓ ਤਰਜਮਾ, ਫਿਰ ਮੈਂ ਤਫਸੀਰ ਸ਼ੁਰੂ ਕਰਕੇ ਤੇ ਨਮਾਜ਼ ਖੜੀ ਕਰਨਾ। ਤਵੱਜੋ ਨਾਲ ਸੁਣਿਓ 14 ਨੰਬਰ ਆयत ਜਿਹੜੀ ਹੈ, ਯਾਨੀ 67 ਤੋਂ ਲੈ ਕੇ 80 ਤੱਕ ਅੱਜ ਦੇ ਖੁਤਬੇ ਦੀ ਜਿਹੜੀ 14ਵੀਂ ਆयत ਹੈ। अम यहसबून अन्ना ला नस्मउ सिर्रहुम व नजवाहुम, अम क्या यहसबूना वो गुमान करते हैं, अन्ना ला नस्मउ सिर्रहुम ये कि हम नहीं सुनते उनकी खुफिया शरारतें, व नजवाहुम और उनकी खुफिया मशवरे और खुफिया बातें। अल्लाह फरमाते ने जेड़े मुजरम लोग ने, जेड़े साजिशां करते ने, शरारतां करते ने ते इंज कन्ना चो हो के तिलियां लांदे ने, की समझते ने असी सुनते नहीं। ये बहुत बड़ा दुख है। बंदा ताला लगा के, कुंडी लगा के या करीब बैठ के समझता कि अब शायद मैं आज़ाद हो गया हूँ, ऐसा नहीं है। क्या ये गुमान करते हैं कि हम इनके खुफिया मामले और इनके खुफिया मशवरे नहीं सुनते? भला क्यों नहीं सुनते हैं। अल्लाह फरमाते ने तेरा बोलते बाद दी गल है, बंदिया तेरे दिल अंदर ख्याल दी जड़ी खराश आंदी है, मैं तेरे रब नूं तेरी उस खराश दा भी पता है। बाबियो अल्लाह नूं पता है दिल च की चुकी फिरदे हो। ये तुहाडियां दिल च चुकियां मुहब्बतां दा बड़ा मुल पैना जे, पकीज़ा जज्बात दा बड़ा मुल पैना जे। कोई गल नहीं, औलादा नहीं ना राह रास्त आईयां, घबरा ना जाया जे। कोई बीमारियां आ गई, तंगियां आ गई, कोई परेशानियां आ गई, हिम्मत ना हार जिया जे। सब कुछ अल्लाह जानदा जे। जेड़े बिस्तर ते लेटे ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह दी तस्बीह पढ़दे हो, दुरूद पाक पढ़दे हो, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह पढ़दे हो, सुभान अल्लाह व बिहम्दिही पढ़दे हो, सब कुछ तुहाडा रब सुनदा है। और सालसी लोगों दियां सालशां भी सुनदा है। क्यों नहीं हम सुनते हैं। वह रुसुलुना लदैहिम, और हमारे फरिश्ते उनके पास। वह रुसुलुना, और हमारे फरिश्ते लदैहिम उनके पास, यक्तुबून वो लिख रहे हैं। वो क्या कर रहे हैं? और हमारे फरिश्ते उनके पास क्या कर रहे हैं? एक तो पाकिस्तान की खुफिया एजेंसी है ना, एक मेरे अल्लाह की भी खुफिया एजेंसी। ते पाकिस्तान दी ते अमेरिका दी खुफिया एजेंसी तो वेख लो बंदा कितना डरदा है। ते जेड़े फरिश्ते ने ना मेरे रब दी खुफिया एजेंसी है। ते बेटा तेरा एक एक बोल नोट हो रहा है। अच्छा मैनू बोल के जरा दसो हाँ, अगर कोई बंदा हदायत चाहता है तो सूरतुल ज़ुखरफ जिहड़ी 5वें सुपारे दी 43 नंबर आयत है, उहदे विचों जिहड़ियां मैं 14 आयतां दा तुहानूं तर्जमा सुनाया, सारे ईमानदार नाल उच्ची बोलना जे मेरे नाल तुहाडी मुआफकत है। अगर कोई बंदा बदलना चाहता है, हदायत चाहता है, ये 14 आयतां ही उहदे लई काफ़ी नहीं। लो जी हुण जरा तफसीर ते गौर फरमाओ, तरदी तफसीर ते फिर नमाज खड़ी करिए। अल्लाह पाक ने की फरमाया? अल्लाह फरमा रहे ने, ऐ मेरे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान फरमा दियो। फरमाया अल अखिल्लाउ यौमा इदिम बाज़ुहुम लिबाज़िन अदु इल्लल मुत्तकीन या इबादी ला खौफुन अलैकुमुल यौम वला अंतुम तहज़नून अल्लज़ीना आमनू बि आयातिना व कानू मुस्लिमीन उदखुलुल जन्नत अंतुम व अज़वाजुकुम तुहबरून। अल अखिल्लाउ यौमा इदिम बाज़ुहुम लिबाज़िन अदुव्वुन इल्लल मुत्तक़ीन। तवज्जो दे नाल दी तफसीर सुन लो। इत्थे बंदा जिना करदा है ते जानी नूं गंदे सज्जण मिल जांदे ने, जुगता मारदा है ते स्टेज ड्रामे ते अदाकार मिल जांदे ने, प्रोड्यूसर उन्होंने मिल जांदे ने, नचन ते टप्पण वालियां उन्होंने मिल जांदियां ने। फरमाया दुनिया ते जेड़ा भी बंदा गंदा काम करदा है, भैड़ा काम करदा है, गुनाह दा
کام کردا ہے انہوں سجن تے بیلی ایسے مل جاندے نے جڑے انہوں مضبوط کر دیندے نے جنہ دی وجہ تو ٹھیٹ ہو جاندا ہے جنہ دی وجہ تو او ضدی ہو جاندا ہے فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اے سارے جڑے جگری یار تے سجن نے قیامت والے دن آپس اندر بدترین دشمن ہو جان گے او کہے گا تو مینوں بدکار بنایا او کہے گا تو مینوں جگت باز بنایا او کہے گا بدماشا تو مینوں سود تے لایا او کہے گا بدماشا تو مینوں زنا دے اڈے تے لے کے گیا الاخلاء یومئذ بعضهم جنہ تو اٹھ کے ماں باپ دا جینا حرام کیتا ہی نا اے بدبخت کل قیامت والے دن تیرے بدترین دشمن ہون گے اور فیصلہ بادیو اس ٹائم میں اللہ دی زمین تے جڑی بغاوت دیکھ رہے ہیں یہ دی سب نالوں ایک بڑی وجہ تیرا گندا شرن ہے آوارہ لوگاں دے نال تیرا بیٹھنا ہے بے نماز لوگاں دے نال تیرا بیٹھنا ہے بے دین لوگاں دے نال تیرا بیٹھنا ہے آخیا جڑے اے سجن بیلی یار نے نا اے دشمن بن جان گے انہاں دی دوستی کل قیامت والے دن بچے گی الا المتقین جڑے ایک دوجے نال پیار کر دے سن تے صرف اللہ پاک دی وجہ تو کر دے سن علماء نال تو انو محبتاں کرنا میں مبارک بات پیش کرنا مدارس دے طلبہ نال محبتاں کرنا میں تو انو مبارک بات پیش کرنا اور تو انو ایک حدیث سنانی ہے میری تفسیر اندر جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد سونے تے درود پڑھ دیو تاکہ ایک باری محبت آ جائے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ذرا توجہ میرے رکھیا جی چند لوگ ایسے ہون گے انج کل قیامت والے دن لوگ پسینیاں دے اندر ڈبے شرابور برہنہ عجیب حالتاں لیکن کئی چند بندے ایسے نے علی منابر نوری یوم القیامہ کل قیامت والے دن رب انہاں نوں اچھے اچھے ممبر بھی دوے گا تے وہ ممبر نور دے ہون گے میں ماشاءاللہ ممبر تے کھڑا کنا تو انہوں نمایاں نظر آ رہے ہیں فرمایا کئی لوگ کل قیامت والے دن نور دے ممبران تے ہون گے کوڑوں نبی ننگن گے کوڑوں شہید ننگن گے واہ اینا پروٹوکول اللہ اینی شان میرا لویکھیو اللہ اینا رتبہ نبی بھی رشک کر رہے نے ہن کیا جے سبحان اللہ نبی بھی رشک کر رہے نے تے وے کے شہید بھی رشک کر رہے نے پوچھا جائے گا اللہ تعالیٰ اے کیڑے بندے نے کیا جائے گا متحابون فیا اے اوئی بندے سن جڑے دنیا چ آپس اندر پیار کر دے سن تے صرف میری وجہ تو کر دے سن ایک دوجے تے خرچ کر دے سن تے میری وجہ تو کر دے سن ایک دوجے نو پانی پلان دے سن تے میری وجہ تو پلان دے سن کھانے کھلان دے سن تے میری وجہ تو کھلان دے سن نبی علیہ السلام نے فرمایا کوئی زانی تے بدکار تے گندا بندہ تیرا کھانا نہ کھاوے تیرا کھانا جدوں بھی کھاوے دین دا طالب علم کھاوے عالم دین کھاوے نمازی بندہ کھاوے اور لوگوں انہاں آوارہ لوگاں دیاں دوستیاں دے چنگلاں چو باہر نکل کئیاں بیبیاں دا ستیہ ناس آوارہ سہیلیاں نے کیتا ہے میریو بیٹیو خواتین تسی کنا لمبا سفر کر کے کنے اہتمام دے نال خطبے اندر آن دیاں جے جنہ بیبیاں نو چگلی دی عادت ہے ہر ویلے خامندیاں خامیاں دی عادت ہے دنیا دی عادت ہے ایسیاں سہیلیاں تیریاں بدترین دشمن ایسے لوگاں نال پیار پاؤ جڑے قبر دیاں گلاں کر دے نے اشر دیاں گلاں کر دے نے رب دیاں گلاں کر دے نے تانوں تہاڈا مرنا یاد کراوندے نے الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين گہرے دوست اس دن بعض کے بعض یعنی آپس میں ایک دوسرے کے دشمن ہوں گے سوائے پرہیزگار لوگوں کے یا عباد لا خوف علیکم اليوم ولا انتم تحزنون اللہ متقین کو کہے گا اے میرے پرہیزگار بندو آج تم پر کسی قسم کا کوئی ڈر نہیں ہے نہ ہی تم غمگین کیے جاؤ گے نہ تم پر کوئی غم ہوگا الذین آمنوا بآیاتنا وہ لوگ جو ہماری آیتوں پر یقین رکھتے ہیں ایمان لاتے ہیں وَكَانُوا مسلمین
بڑا مضبوط ہے تے فرما بردار بھی بڑے نے ماڑی جی دھوپ زیادہ ہو جائے نا تے جمعے نہیں چھڑ دے تہجد نہیں چھڑ دے تھوڑی جی سردی زیادہ ہو جائے لو جی اج دے جمعہ تانوں پوچھے نا شیخ صاحب نے آ کے جمعہ پڑھایا تے سگات کی لے کے آئے سن مکے مدینے ہو تحفہ کی لے کے آئے سن مکے مدینے ہو تے آج دا تحفہ جے یقین تے فرما برداری سارے بولو رب دیاں گلاں تے یقین رکھنا ہے گلاں اوہی سچیاں نے جیڑیاں رب دیاں نے تے رب دی فرما برداری کرنی ہے تے اچھی بولو پیڑی بہنی بہنا لگ دی نالوں ٹوٹ دی چنگی تے بد عملاں دی یاری لگ دی نالوں ٹوٹ دی چنگی بد عملاں دی یاری پلا ہویا لڑ چھتی چھٹیا میری عمر نہ گزری ساری بریاں تو بج کے رہنا ہے تے رب دیاں گلاں تے یقین کرنا ہے تے رب دا فرما بردار بننا ہے پھر ہوئے گا کی اعلان کی ہوئے گا قیامت والے دن جملہ سنو تے محبت نہ پھر سبحان اللہ کہہ لو جدوں تسی یقین دی دولت لے کے جاؤ گے فرما برداری دی دولت لے کے جاؤ گے میرے نہ اللہ علی پیار کر دیو میں تواڈے نہ اللہ علی پیار کرنا اپنے دوستان دا اللہ علی حیا کر دیو تواڈے دوست اللہ علی حیا کر دینے تواڈا اعلان ہو جائے گا کل قیامت والے دن ادخلوا الجنہ انتم و ازواجکم ادخلوا الجنہ اثر دا ڈر نہ ہوئے تے میں اثر تاکی پڑھدا رواں لہلہاندا رواں مسکراندا رواں قرآن دا ٹکڑا ہی پڑھدا رواں ادخلوا الجنہ انتم و ازواجکم تحبرون داخل ہو جاؤ جنت میں تم اور تمہارے ساتھی تحبرون آج تمہیں خوش کیا جائے گا اوے پنجابی ترجمہ کرا ٹھنڈ پاواں سینے تحبرون آج میری جنت سے داخل ہو جاؤ تواڈے سارے چاہ پورے کیتے جانے اچھی بولو چاہ کتھے پورے کرنے نے پھر بولو چاہ کتھے پورے کرنے نے آج کوئی ڈر تے کوئی غم نہیں جیڑا بندہ دنیا تے حق نہ کھلوتا ہے نا انہوں خوف نہ جنگ کرنی پیندی ہے غم نہ جنگ کرنی پیندی ہے اپنے دشمن بن جاندے نے جیڑا بندہ متقی بن کے زندگی بسر کردا ہے تاڑے تے جملے کسے جان گے تاڑی داڑھی دا مذاق ہوئے گا تاڑے وظیفیاں دا مذاق ہوئے گا تاڑے علم دا مذاق ہوئے گا تاڑے عمل دا مذاق ہوئے گا تو انہوں دھمکیاں دتیاں جان گیاں تسی کی سمجھ دیو حق نہ کھلونا کوئی سوکھ ہے جیڑا بندہ تڑے بات نہیں جیڑا بندہ تنظیم پرست نہیں جیڑا بندہ اللہ معاف کرے منافقت نہیں کردا سیدھا صاف ستھرا بندہ ہے اج بھی او دے لئی دھمکیاں نے اج بھی او دے لئی خوف ہے اج بھی او دے لئی حزن ہے لیکن کل قیامت والے دن اعلان ہوئے گا اے درویشا اج ڈر بھی کوئی نہیں غم بھی کوئی نہیں تے جنت اندر داخل ہو جا جڑے تیرے متقی ویر پر آشن انہاں نوں ہی اپنے نال لے جا تے تحبرون اج میں رب تواڈے سارے چاہ آپ ہی پورے کر دیاں یطاف علیہم بصحاف من ذہب و اکواب گھمائے جائیں گے ان پر سونے کے پیالے اکواب آندے نے پیالیاں نو کپاں نو صحاف آندے نے تھالی نو یا ٹرے کہہ لو سادہ ترجمہ یطاف علیہم بصحاب من ذہب و اکواب اچھا گل دسو ایک ایمانداری نا ہن تانوں سن کے اتنا مزہ آ رہا ہے تے جنت جی سب کچھ ویکھو گے ادو کنا کہ لطف ہے جیویں میرے خطبہ جمعہ پڑھان اندر کوئی شک نہیں ایویں اینا کڑیاں دے آن اندر کوئی شک نہیں اینا یقین لے کے زندگی بسر کر دے غربت نہ جنگ کر دے بیماری نہ جنگ کر اے یقین دی دولت لے کے ڈگیا ڈگیا بندہ ہائے ہوئے کی ہوئے گا اچھا کاری صاحب میں وظیفے بھی کرنی ہاں فرق تے کوئی نہیں پیا بی بی اس کشمکش تو وہم تے شک دی کشمکش تو باہر نکل یقین دی کشتی اندر سوار ہو بچ جا اپنے رب دے سامنے
वफ़ीहा मा तश्तहिल अनफुस, और उसमें वो कुछ होगा जो दिल चाहेंगे, जो दिल। अच्छा तुहानू एक लतीफ जिहा फर्क दसां जे तुहाडा ध्यान मेरे वाले। एक हुंदा मंगना, एक हुंदा चाहना। किन्नियां गल्लां ने? दो। एक है, बोले नहीं, एक है, एक है नवीस साहब पानी देना, ऐ मैं मंग लिया। ते चाहत पता की अजे दिल ही कीता है कि घुट पानी पीन नूं ना दिल कर रहा है, ते पानी मेरे सामने आ गया। मंगण दी नौबत ही नहीं आई, मंगण दी। दरवेशो आज रब दी इज्जत अफजाई ते प्रोटोकॉल फरमाया, ओ जनतिया इन्ने तेरे नाज नखरे बर्दाश्त करांगा, तेनू मंगण दी लोड़ ही नहीं पैण दियांगा। अजे तेरे दिल च चाहत पूरी होएगी ते भुजे बटेरे मैं तेरे सामने रख दिया। वो तलव्वुल आयुन, और ओ कुछ होएगा, तेरियां अखां ठंडियां रहणगियां। व अंतुम फीहा खालिदून, किराए ते धक्के खान वाले हो, ते परेशान रहने वाले हो, ते कर्जे दियां गल्लां करने वाले हो, और तुम उसमें हमेशा रहने वाले होंगे। व तिलकल जन्नतुल्लती उरिस्तुमूहा, और ये जन्नत के जिसका तुम्हें वारिस बनाया गया है। पता है जन्नत क्यों मिली है? बिमा कुंतुम तामलून, जो तुम दुनिया में अमल करते थे। तुहाडा शौक वेख के कई मैं तफसीरी गल्लां करना, अगर तुहाडा शौक ना होवे तो भावें गल्लां रह जाण। हुण इत्थे गल समझियो, रब साडी इज्जत अफजाई ते कदरदानी पता किन्नी कर रहे ने। अल्लाह ने सानू ये फरमाया है कि आ जिहड़ी लभी जे ना जन्नत, बिमा कुंतुम तामलून, ये तुहाडे अमलां दी वजह तो लभी है। तवज्जो तवज्जो, अल्लाह ने की कहना है तुहाडे, ते असी पता की कहना है अलहम जन्नत जाके। अल्लाह ने कहना है अमलां दी वजह तो लभी है, ते असी कहना है अल्हम्दुलिल्लाहिल्लज़ी हदाना लिहादा वमा कुन्ना लिनहतदिया लौला अन हदानल्लाह। इत्थे असी नहीं पहुंचे, तर्जमा पसंद आए तो मुहब्बत करे आ जाए। जन्नत अंदर असी नहीं पहुंचे, जन्नत अंदर सानू साडे अल्लाह ने पहुंचाया। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी हदाना लिहाज़ा वमा कुन्ना लिनहतदिया लौला अन हदानल्लाह। रब ना इत्थे पहुंचाउंदा ते असीं अमलां दे बलबोते ते कित्थे पहुंच सकदे सां। अल्लाह पाक मेहरबानियां अल्हम्दुलिल्लाह। किते कहणगे अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अज़हबा अन्नल हज़न इन्न रब्बना लगफूरुन शकूर। उस अल्लाह दा शुक्र है जिन्हें ये जन्नत दे दिती है, ते सारे साडे गम जेड़े ने उन्हें दूर कर दिते ने। साडा रब बड़ा माफ करने वाला है, ते साडा रब बड़ा कदरदान है। फैसलाबादियों ते पूरी दुनिया दे मुसलमानों, यूट्यूब ते सुनने वालों, मैं तुहाडे सारियां कोलों एक सवाल करना, जेड़ा बंदा इन्हां ऐतां दे अंदर खुब जाए, और दसो उहनूं गीबतां लई वक्त मिलदा है, उहनूं दुनिया दी झूठी सियासत लई वक्त मिलदा है, उहनूं हसदां दा हसद कोई परेशान कर सकदा है, शरीका बरादरी दा शरीका भी उहनूं कोई तकलीफ दे सकदा है। अल्लाह दा वास्ता जे अल्लाह दे कुरान दे तालिब इल्म बन जाओ। ए कुलिया दारुल कुरान दा पैगाम जे, ए अब्दुल मन्नान दा पैगाम जे, रब दे कुरान दे तालिब इल्म बन जाओ। रोजाना कुरान दियां कुछ आयतां हिफज करया करो, कुछ आयतां नाज़रा पढ़िया करो, कुछ आयतां दा तर्जमा याद करया करो, कुछ आयतां दा तर्जमा अपनियां कापियां ते लिखिया करो। फरमाया अल्लाह पाक ने जन्नत तुहानूं तुहाडे अमलां दी वजह तो मिली है। अल्लाह पाक ने सानू इज्जत देने वास्ते ये मामले फरमाए ने। फरमाया लकुम फीहा फाकिहतुन कसीरा, और तुम्हारे लिए उस जन्नत में बहुत ज्यादा फल होंगे। मिनहा ताकुलून, मिनहा ताकुलून थे मिन तबीजिया कर लिए, बेटे बैठे ने जिन्हें शरह में तामल पढ़ी है, मिन तबीज वास्ते भी हुंदा है। फल बहुत ज्यादा होंगे, पर जिथों जिथों जिन्ना जिन्ना उन्होंने दिल करेगा ना, थोड़ा बहुता खाते रहने। उची बोलो सारे खाते जाने। ते बाबा जी की कह गए ने, जनती खांदे जन्नत विच वन सवन्ने फल होणगे।
میرے لوگ کہہ رہے ہیں شیخ صاحب لوگ بڑے پریشان نے اداس نے کوئی جنت ہی نہیں گل کرے جے سینے ٹھنڈ پوے اور جنتی کھاندے جنت وچ ون سونے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے زیکے پرندیاں دے لذیذ تے کرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے لکم فیہا فاکہۃ کثیرہ منہا تاکلون اللہ پاک سانو اینا جو کر دے اگے ہن بد نصیباں دی گل آ گئی ہے پتر مجرم بن کے نہیں مرنا ایس ایچ او نو تو چکر دے سکنے ایس پی ڈی ایس پی نو چکر دے سکنے جج دے اگے تو دو جھوٹے گواہ پیش کر سکنا پتر جے تو جرم کر کے رشوت دے کے جھوٹے گواہ پیش کر کے تو کھبی سجی مار بھی گیا تو مجرم دا مجرم ہی ہے جھوٹا کیس جتن دے نال تیرے جرم دی معافی نہیں بدبخت بد نصیب ہوئے جڑا اس حالت اندر مر گیا کہ مجرم انسان سی دعا نہ کریے بڑا ماحول بنایا جے تا حد نگاہ ایک دعا کر دیو اللہ اس کلیہ دارالقرآن نو قیامت تک کیسے طرح آباد شاد فرما دے اللہ اس ادارے دیاں رونقاں دوبالا فرما دے تے جیڑے جتھوں جتھوں آئے ہو نا اللہ پاک انہاں نو بیت اللہ دے جمعے نصیب فرما دے مالکہ میرا بھی بڑا دل پہ ہے کردہ ہی اللہ عمرے نصیب فرما دے اللہ زمزم نصیب فرما دے اللہ شانو مکہ مدینے دے راہی بنا دے اگر کوئی بے اولاد آیا تو اللہ نیک اولاد عطا کر دے اگر کوئی مکروس آیا تو قرض ادا کر دے دعا اندر شامل ہو جو اللہ دی توفیق دے نال یا اللہ اگر کوئی بے بس بیمار ہے تو ہسپتالاں دے چکرہ تو محفوظ فرما لے اللہ گھر بیٹھیاں صحت عطا فرما تے جنہ دے بچے قرآن پڑھ دینے پوتے دوتے بیٹے نواسے اللہ انہ دے بچیاں نو قرآن دا تے دین دا امام بنا دے اے تو انہوں بتانا میں دعا لازمی کرنی ہوں دیئے پلا کیڑی اللہ ساری زندگی کسے بندے دا محتاج نہ کری تیرے دین دا کم کریے تے پوری چودر نہ کریے پوری جرت نہ کریے زمانہ بھی ٹکر اندر آ جائے تھی اللہ ٹکرا چاہیے غیرت دیں جرت دیں ہمت دیں اسابدی دیں اور ایک اور دعا کر دیو اللہ پاک ساڑھے ملک اندر لا الہ الا اللہ دا بول بالا فرما نریاں دعاواں نہ کرو ایک بد دعا بھی کرو جڑے اسرائیلی بے ایمانی یہودی نے نا اللہ انہاں دا بیڑا غرق فرما دے اللہ انہوں ستیہ ناش فرما دے تے اللہ سی تو دنیا تو جائیے یقین تے فرما برداری دے خزانے لے کے جائیے ورنہ اللہ معاف فرمائے ہن حالات پتہ کی ہو گئے نے فرمایا ان المجرمین فی عذاب جہنم خالدون بلا شبہ جرم کرنے والے جہنم کے عذاب میں ہمیشہ رہنے والے ہوں گے لا یفتر عنہم وہم فیہ مبلسون لا یفتر عنہم نہیں کم کیا جائے گا ان سے وہ عذاب وہم فیہ مبلسون اور وہ اس میں نا امید پڑے رہیں گے مبلسون کا معنی ہے نا امید پڑے رہیں گے کرو ہاں ترجمہ بڑی وڈی تکلیف دنیا تماشا نہ سمجھو جنگل دا قانون نہ سمجھو کہ راتانو ٹھنڈے پانی نہ وضو کر کے رب دے سامنے تہجد دے سجدیاں جو رونا لے تے عیاشیاں دے اڈیاں تے جا کے زنا تے بدماشیاں کرنا لے کی سمجھ دیو رب نے ایک لائن سی کٹھے کر دینے نے ما لکم کیف تحکمون اللہ فرماندے نے کہ ہو جے پٹھے فیصلے کر دیو مینوں نعوذ باللہ رب نو تسی ہو جے نا انصاف سمجھ دیو بس رب تانوں سانو بھائیو ویکھ رہا سی کنے ک پانی چ بیٹا ادھر دے اللہ تینوں ویندا پیا تو کنے ک پانی چ جو گھول پیا گھولنا ہے نا سب سندا بھی پیا ہی تے ویندا ہی پیا آ جا لین تے بیٹا نماز دا ترجمہ پڑھتا سے کوئی فرقہ وری ہے تے بیٹا تینوں تیئے سپارے دا ترجمہ ازبر ہونا چاہیے دا ازبر وما ظلمناہم ہن ایڈا سخت عذاب ہے تے رہنا بھی ہو جے وما ظلمناہم اور ہم نے ان پر ظلم نہیں کیا اللہ فرماندے نے اسی تے انہاں تے کوئی ظلم نہیں کیتا ولیکن کانوا ہم الظالمین کیتیاں نو پھڑے نے نہ بہن دا حق مار دے
ਮਾੜੀ ਭੈਣ ਦਾ ਹੱਕ ਹਰਾਮ ਨਾ ਖਾ ਕੇ ਆਉਂਦੇ, ਸ਼ਿਰਕ ਨਾ ਕਰਦੇ, ਸ਼ਿਰਕ ਦੇ ਅੱਡਿਆਂ ਦੇ ਸਜਦੇ ਨਾ ਕਰਦੇ, ਬਾਬਿਆਂ ਦੇ ਪੈਰਾਂ 'ਚ ਨਾ ਠਿਕਦੇ, ਮੈਨੂੰ ਸਜਦਾ ਕਰਦੇ ਜਿਹਨੇ ਸਿਰ ਦਿੱਤਾ। ਕੀਤੀਆਂ ਨੂੰ ਫੜੇ ਨੇ ਜ਼ਾਲਮ ਲੋਕ। وَنَادَوْا يَا مَالِكُ لِيَقْضِ عَلَيْنَا رَبُّكَ، اور وہ آوازیں دیں گے اے مالک تیرا رب ساڈا خاتمہ ہی کر دے، بس ہو گئی ہے۔ قالت مالک جہنم دا دروغہ کہے گا انکم ماکثون، بے شک اب تم ہمیشہ یہاں پر رہنے والے ہو۔ رو رو کیسن دنیا اندر تے بھیج ربا ایک واری، من قرآن حدیث نبی دی تے کرانگے تابعداری۔ حکم ہو سی ہن پتر دھیان کری، حکم ہو سی ہن دنیا اندر قال انکم ماکثون، حکم ہو سی ہن دنیا اندر ہرگز مول نہ جانا، وچ عذاب جہنم ہے جے دائم برا ٹھکانا۔ دعا کرنا بابے او آمین کہہ دیا جے، چٹیاں داڑیاں والیاں دی تے رب رد ہی نہیں کردا۔ اللہ سونیا انہاں عذاباں تو محفوظ فرما لے، اللہ انہاں ذلتاں تو محفوظ فرما لے۔ لقد جئناکم بالحق، البتہ تحقیق ہم لائے تھے تمہارے پاس حق۔ سارے بول کے دسو حق آیا کہ نہیں؟ چپ نہ رہا کرو، جتھے تانوں میں بلاواں نا اوتھے بول کے گواہی دیا کرو، حق آیا کہ نہیں؟ توحید آئی ہے کہ نہیں؟ سنت آئی ہے کہ نہیں؟ صبر دا رستہ آیا ہے کہ نہیں؟ غیرت پردہ حیا آیا ہے کہ نہیں؟ اور جین دا طریقہ رب نے دسیا ہے کہ نہیں؟ پھر کیوں جانوراں والی زندگی گزارنے؟ جے اگلی حیاتی دا سامان کیتا، بڑا اپنے اوپر تو احسان کیتا، او بدانو نہیں نیکوکارانو ملنی وکانو مسلمین۔ جے اگلی حیاتی دا سامان کیتا، بڑا اپنے اوپر تو احسان کیتا، بدانو نہیں نیکوکارانو ملنی، نبی پاک دے تابعدارانو ملنی۔ اے جڑی آیت میں تانوں سنائی ہے نا، الذین آمنوا بآیاتنا وکانوا مسلمین۔ لقد جئناکم بالحق، لائے تھے تمہارے پاس ہم حق، سب کوئی دیتا سی، 60 سال دی عمر بھی دیتی سی سوچن سمجھن لے۔ وَلَكِنَّ أَكْثَرَكُمْ لِلْحَقِّ كَارِهُونَ، لیکن تواڈے جو بہتیاں نو حق چنگا نہیں سی لگدا، متھے تے وٹ پاؤندے سو۔ حاجی صاحب میں اپنے 38 خطبیاں چ گل کہی ہے، 39ویں خطبے چ بھی کہہ دینا، دین دے جس مسئلے تے عمل نہیں نہ تواڈے کو ہوندا، اچھی بولو دا مذاق اڑانا، اچھی بولو مذاق اڑانا، متھے تے وٹ پانا۔ مثال دے طور تے کوئی بے پردگی ہے، کوئی داڑھی نہیں رکھی، کوئی تجارتی معاملے کو وعدہ کاٹا، کوئی ہور کوئی سنت دے خلاف چلدے پئے ہو، پنجابی چ کی آندے نے چور نالے، اے نہیں کام کرنا۔ کہنا جی کمی ہے، غلطی ہے، جتھے میرے اللہ نے مینوں اینی کی توفیق دیتی ہے نا، میرا اللہ انشاءاللہ میں کوشش کر رہا اللہ مینوں ہور توفیق دے دے۔ متھے وٹ نہیں پانا، رب رسول دی گل اگے اچھی بولو، جتھے رب دی گل آ جائے، مدینے والے مرشد دی گل آ جائے، اوتھے متھے وٹ پانا۔ ام ابرموا امرا فانا مبرمون، کیا انہوں نے قطعی فیصلہ کر لیا اس کام کا کہ اسی توحید نہیں قبول کرنی، سنت تے نہیں ہونا، غیرت تے نہیں ہونا، حلال تے نہیں ہونا؟ فَإِنَّا مُبْرِمُونَ، بس بے شک ہم بھی قطعی فیصلہ پھر کر چکے ہیں، ساڈا بھی فیصلہ ٹالے کہ مجرمین نو اسی عذاب جہنم دینا ہے۔ آخری آیت سنو پھر انشاءاللہ جمعہ ختم کریے۔ ام یحسبون انا لا نسمع سرهم ونجواهم، ام کیا یحسبون وہ گمان کرتے تھے، کیا وہ گمان کرتے ہیں، انا لا نسمع سرهم ونجواهم، کہ ہم ان کے پوشیدہ معاملے اور خفیہ باتیں نہیں سنتے؟ اے گمان کر دینے ویسے نا سوگاد رسا دے سرے دے، اے واقعی بڑی وڈی خرابی ہے، بندے دے دماغ چ ایک گل وڑ جاندی ہے، کیڑا کوئی کسے نو پتا پیا لگدا ہے؟
بلا کیوں نہیں اللہ کی آندے نے سب کچھ اسی سننے اسی بندے دا خفیہ ذکر بھی سننے تے خفیہ شرارتاں بھی سننے اللہ خفیہ ذکر والا بنا دے نہیں بولے اللہ خفیہ ذکر والا بنا جو رات نو بستر تے لیٹ دیو نا وضو کر کے آیت الکرسی پڑھ کے پڑھ دے رہا کرو لا حول کسے نو بیوی نو بھی نہیں پتا بچیاں نو بھی نہیں پتا کسے نو بھی نہیں پتا لا حول ولا قوت الا باللہ لا الہ الا اللہ سبحان اللہ والحمدللہ موٹر سائیکل چلاندے گڈی چلا کلے ذکر کریا کرو تنہائی دے خفیہ ذکر سے بیٹا بڑی طاقت ہے کئی بچے مینوں آندے نے شیخ صاحب نحو نہیں یاد ہوندی سیگے دی تلیل نہیں ہوندی مصطلحات الحدیثیہ دا پتہ نہیں چلدا اصطلاحات و اصول الفقہ دا پتہ نہیں چلدا بیٹے ذہانت واسطے بادام نہیں کھاؤ ٹھیک ہے گاجر دا حلوہ بھی کھاؤ ٹھیک ہے دودھ وچ سونف پا کے بھی پیو ٹھیک ہے سب تو وڈی ذہانت جے تنہائی دا ذکر پتر اے موبائل دے لچ پنے تو باہر نکلو جے مدارس دے ذمہ داران اساتذہ تواڈے تے ایسی کوئی پابندی عائد کر دے نے 100 دفعہ قبول کرو ذہانت دے رستے اندر بیٹا دوران طالب علمی سب نالوں بڑی رکاوٹ ہے موبائل دی آوارگی جے بلا کیوں نہیں یہی سارا کچھ ہی سننے وَرُسُلُنَا لَدَيْهِمْ يَكْتُبُونَ ساڑی جڑی اللہ فرماندے نے نا خفیہ ایجنسی انہاں دے کولا وَرُسُلُنَا ساڑی خفیہ ایجنسی کرو ترجمہ ساڑی لدیہم ای عندہم انہاں دے کول یکتبون کتب یکتبو یکتبو یکتبانی یکتبون وہ لکھ رہے ہیں وہ کیا کر رہے ہیں تیرے موڈے ہوتے بیٹھے دو بندہ خدا نوٹ کر دینے تیری او ایک ایک ادا جو کردہ پھرنا نوٹ ہو رہا ہے ڈیری تیری بن رہی ہے تیرے موڈے ہوتے بیٹھے دو بندہ خدا نوٹ کر دینے تیری او ایک ایک ادا تو ڈیری اپنی نو چنگا بنا جڑی دینی قیامت نو رب نے وخا بس یار ڈیری سونی بناؤ جڑا گندی ڈیری بنا رہا میرا نقصان کر رہا تے جے میں گندی ڈیری بنا رہا تے حاجی صاحب دا نقصان کر رہا پتر اپنی پیر دے کہاڑا پیا مارنا ہے جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں آکڑاں کس کارے تمہیں ٹہ پینا تے میں بھی ٹہ پینا صدہ آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا فیصلہ بادیا کی جھگڑا بالآخر نہ تو رہنا نہ میں رہنا ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے تے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں مل کے بولو نہ جتیاں بازیاں بھی ہاریاں نے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین